کر دے صحابہ دل اندر سوچیا کر دے کتے گستاخی نہ ہو جائے کتے اونچ نیچ نہ ہو جائے سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ کیسے کیسے انداز نے صحابہ دے محبت کرن دے سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ انج کروں آ رہے نے ادھروں محبوب خطبہ ارشاد فرما دینے پہ آقا خطبہ ارشاد کردیاں آقا کہندے نے اجلسو بیٹھ جاؤ اجلسو صحابہ بیٹھ جاؤ سیدنا عبداللہ بن مسعود نے انج سنی آواز کنا دے اندر آواز پئیے جتھے سنیا سیدنا عبداللہ بن مسعود اوتھے ہی بیٹھ جاندے نے جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں نظراں پئیاں آقا نے ویکھیا نا آقا کہندے نے عبداللہ بن مسعود کی گل ہے میرے صحابی اندر کیوں نہیں آیا باہر کیوں بیٹھا ہے سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ کہندے نے محبوبہ گل دراصل انجے تسی کیا سی اجلسو بیٹھ جاؤ محبوبہ میرے کان اندر آواز پہ گئی ہے میرے کنا نے جدوں سنیا ہے میرے دل نے ایک خیال کیتا ہے اے عبداللہ بن مسعود بیٹھ جا کتے ایک قدم چکے تے نبی پاک دی گستاخی نہ ہو جائے کتے نبی پاک دی نافرمانی نہ ہو جائے اسی نبی دا سنت دا قتل کرنے لیکن دل اندر سوچ دے نہیں کہ نبی دی سنت دا قتل کر رہے اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حکمانو مندے کوئی نہیں نماز پڑھ دے کوئی نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈک ہے فرمایا نماز پڑھو